بسم اللہ الرحمن الرحیم۔ جس طرح کہ بھائیوں کو پتہ ہے کہ آج حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرس مبارک دی محفل ہو رہی ہے، تو آپ دی بارگاہ چ حاضری واسطے آپ دے تھوڑا جہا واقعہ کوئی عرض کراں گا۔ اللہ تعالیٰ فرماندا ہے حدیث قدسی سے، من عاد لی ولیا فازنتہ للحرب۔ میں کہتے یہ چیز شاید کوئی غلط نہ پڑھ گیا ہوں، اللہ معاف کرے۔ اللہ تعالیٰ فرماندا ہے کہ جن نے میرے ولی دے نال دشمنی کیتی وہ میرے نال جنگ کرنے تیار ہو جائے۔ جن نے میرے ولی نال دشمنی کیتی وہ میرے نال جنگ لی تیار ہو جائے، یعنی لانے جنگ ہے اللہ تعالیٰ دی طرف۔ تو اللہ نال جنگ کر کے کون جیت سکتا؟ تو بڑا احتیاط کا معاملہ ہے، یہ ادب کے معاملات نے۔ تو آپ رضی اللہ تعالیٰ عنہ رحمۃ اللہ علیہ حضرت شیخ عبد القادر جیلانی، محبوب سبحانی، قطب ربانی، شہباز اللہ مکانی، آپ دے اوائل عمری کا ذکر ہے کہ اس وقت دے جڑے غوث سن انہاں دی ملاقات دا شوق پیدا ہویا کہ وقت دے غوث دے جا کے زیارت کریے۔ تو دو دوست ہو سن آپ دے نال، تو تینوں دوستاں دا پروگرام بنیا غوث دی وقت دے غوث دی بارگاہ چ حاضری دا۔ تو جا رہے ہیں تو رستے میں پوچھتے ہیں آپ، ایک بڑا عالم سی اس وقت کا ابن سقا، انہوں پوچھتے ہیں تو کس ارادے پہ جا رہے؟ غوث دی بارگاہ چاپا چلے ہیں، تیرا کی ارادہ ہے؟ تو کی نیت لے کے چلے؟ تو چونکہ وہ عالم سی بڑا بڑا اس وقت دا، اور اپنے علم تے بڑا کمانڈ سی، غرور سی، تو کہتا میں غوث سے تھوڑا سوال کراں گا کہ انہوں جواب ہی نہیں آ۔ غوث باللہ آپ نے فرمایا کہ ایسے سوال تو اللہ دی پڑھا۔ دوسرا ابن اسرون سی ساتھی دوسرا، انہوں پوچھا تو کی نیت لے کے جا رہا ہے، کس ارادے نہ جا رہا ہے؟ کہنا میرا ایک کام ہے تے میں تے انہاں تو فائدہ حاصل کرنا، میں تو اپنے کام واسطے جا رہا ہوں۔ اودیاں بچیاں جوان سن، بے روزگار سی، تو بڑے پریشان رہندا سی کہ بچیاں کا فرض ادا ہو جائے کس طریقے نہ کوئی ایسا سبب بن جائے۔ تو انہوں نے پھر پوچھا سرکار نو کہ تسی کس ارادے نہ جا رہے، تہاڈے اندر تہاڈی کی نیت ہے؟ آپ نے میں اتنے بیٹھا گا تے انتظار کراں گا فیض کتنا کو حاصل ہوگا، میں تے فیض لین واسطے جا رہا وقت دے غوث کی بات۔ چلے جاندے نے، پہنچ جاندے نے، اگے بیٹھے نہیں تے کھڑے نے تے غوث دی نظر پئی جس ویلے تو جڑا ابن سقا عالم سی بڑا بڑا وقت دا، جن نے کہا سی کہ میں غوث سے ایسا سوال کراں گا کہ وہ جواب نہیں دے سکے گا، آپ نے ویکھیا بڑے جلال دے نال دی طرف مان لگے تیرے اندر کفر دی آگ شعلہ مار دی نظر آ رہی سی، کفر دی آگ ساخی کی نا غوث وقت ہے، غوث کو ساخی بے ادبی کی تھی۔ فرمایا کہ تیرے اندر کفر دی آگ شعلہ مار دی نظر آ۔ پھر ابن اسرون دی طرف دیکھیا، فرمایا جا تیری حاجت پوری ہو۔ پھر سرکار دی طرف دیکھیا، فرمایا تیرے تے ایک ٹائم ایسا آئے گا کہ تو بغداد دے ممبر تے بیٹھا ہوئے گا، ہزاراں دا مجمع ہوئے گا تے تو اعلان کرے گا، اللہ تعالیٰ دی طرفوں حکم ہوئے گا، تو اعلان کرے گا قدمی ھذا علی رقبۃ کل ولی اللہ، کہ میرا ایک قدم سب ولیاں دے کندھے تے تینوں یہ مقام مل جائے۔ واپس آ گئے دیدار کر کے، تو کچھ ٹائم گزریا تو ابن سقا جڑا عالم سی اس وقت دا بڑا بڑا، وہ روم دے بادشاہ دے مناظرے واسطے چلا گیا۔ عیسائی بادشاہ سی، یہ عالم سی مسلمانوں دا بڑا بڑا، مناظرے واسطے چلا گیا۔ مناظرہ ہویا، ظاہر عالم سی مسلمانوں دا بڑا بڑا، مناظرہ تے نہیں جیتی آنا سی اپنے علم دے وجہ۔
ہن اوتھے دربار سی بادشاہ دے تے بادشاہ دی لڑکی تے نظر پہ آئی تو بادشاہ نو کہندا ہے کہ مینوں اپنی بیٹی مینوں نا نکاح دے دے اپنی بیٹی کا رشتہ دے دے انہوں نے کہا ٹھیک ہے میری ایک شرط ہے کہندا کی انہوں نے کہا عیسائی مذہب قبول کر لے میں تمہیں بیٹی کا رشتہ دے دیں اس طرح کی بھی دے دیں تمہیں کہنے لگا میں نے منظور جس لے یہ ارادے نال گل کیتی جس لے تے کہانی تے ختم ہو گئی ایمان تے گیا جو ارادہ کر لیا بھی ٹھیک ہے ایک لڑکی دے وجہ تو کہ میں عیسائی مذہب قبول کر لاں او اجے انہاں دا نکاح نہیں ہویا تو بیمار ہو گیا انہوں دا کی لگتا سی اجے تو کوئی رشتہ بنیا نہیں وہ بیماری ایسی لگی کہ وہ دے قریب بھی نہ جائے کوئی انہوں نے چکیا تے باہر چھوڑ دیتا محلہ چ انہوں دا آخری ٹائم آ گیا تڑپدا پیا رات وچ پیا ہوا تو ایک مسلمان سوداگر اتوں گزردا ہے تاجر وہ ویکھدا انہوں سیاںدا ہے پہچان لینا کہندا وہ تے فلانا عالم ساڈا بڑا بڑا مسلماناں دا تے یہ تے مرن والا ہویا ہے تے آخری ٹائم ہے دا تے میں بھی مسافر ہاں میں تے کی خدمت کر کی میں دی مدد کر سکاں سوچ کے کہندا چلو ہور تے میں کچھ نہیں کر سکدا ایدا منہ خانے کعبے دی طرف کر دیاں کہ مردے ویلے ایدا منہ ہی قبلے دی طرف ہو جائے ان نے قبلے دی طرف منہ کیتا تے منہ آٹومیٹک ہودا پھر گیا دوسرے پاسے تے او سال چ مر گیا اور او اللہ وقت دے غوث دی ادبی کرن دی وجہ تو کفر چ مریا جڑا اپنے ویندا نال پر اجے کوئی گل نہیں سی ہوئی جا کے کھڑے سی تے انہوں نے ویکھیا تے فرمایا تیرے اندر کفر دی آگ شعلہ مار دی نظر یعنی جو زبان سے نکلیا وہ پورا ہو گیا تو ابن اسرون جڑا سی وہ جس لئے واپس آیا تو انہوں زراعت دے محکمے وچ کوئی نوکری مل گئی او دا اچھا معاملہ ہو گیا تو او دے بچیاں دا جڑا سبب لگ گیا اللہ نے لا دیتا انہاں دی زبان چ نکلیا تو او دا فرض ادا ہو گیا بچیاں تے سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ تو پھر ٹائم آیا جس لئے عروج تے پہنچیا معاملہ تے ایک دن بیٹھے نے بغداد دے منبر شریف تے پہلے مسجد دے وچ نا تھوڑے جدوں آواز شروع کیتا تے تھوڑے جے لوگ ہوندے سی آہستہ آہستہ بدلنا شروع ہو گیا تو پھر مسجد تو باہر بھی جگہ بھر جاندی تو پھر عیدگاہ سے چلے گئے لوگ ودے لگے گئے اتنے بھی جگہ نہ ملے 70,000 کا مجمع لگنا شروع ہو گیا اچھا پھر آپ نماز کا اثر شروع ہوا کیونکہ حکم حضور پاک صلی اللہ علیہ وسلم طرف ہوا سی بیٹا آواز کیا کرو مولا علی طرف بھی ہوا سی تو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا دعا مبارک منہ چ پایا سی مولا علی نے بھی پایا سی وہ پھر تاثیر تے ظاہر ہونی سی نا تو اور علم بھی آپ نے سارے پڑھے سن تو 70,000 کا مجمع 20,000 بندے قلم دعات لے کے بیٹھے ہوندے سی اس لیے پین پینسل نہیں سی ہوندی قلم دعات لے کے بیٹھے ہوندے سی لکھن واسطے بڑے بڑے عالم بیٹھے ہوندے سن لکھن ہوندے سن آپ کا بیان تو بیان دے دوران آواز دے دوران لوگ تڑپنا شروع ہو جاندے سن کیفیتاں طاری ہو جاندی کئیاں دی روح پرواز کر جاندے سن ایسا تاثیر سی آپ دی زبان مبارک وچ ایسے اثرات آندے سن کیفیتاں طاری ہو جاندی سن کپڑے پھاڑ دیندے سن کئی تو آپ نے ایک دن فرمایا کہ قدمی ھذا علی رقبۃ کل ولی اللہ میرا ایک قدم سب ولیاں دے کندھیاں اتھے جننے بھی ولی اللہ بیٹھے سن آپ دے وہ کافی ولی اللہ بیٹھے ہوندے سن مرید بڑے مقامات تے پہنچ گئے سن تو اے دے گرد جتنے کتب ابدال ہوندے سی سارے پہنچ دے سن انہوں نے اٹھ کے جا کے اپنا آپ دا قدم وار پڑھ کے اپنے کندھے تے رکھ تصدیق کرائی اور او آواز ہے اللہ تعالیٰ دی قدرت دے نال روح زمین تے جتھے بھی اولیاء کرام سن موجود ہے سب دے قلباں تک پہنچی او آواز تے جتھے جتھے کو اتھے گردنا چکاتیاں انہاں جتھے ولی اللہ بیٹھا سی اس وقت دے پوری دنیا دے وچ
انہوں نے اتنے بیٹھے قدم گردن جھکاتی. اللہ تعالیٰ نے سب کے دلوں تک آواز پہنچا تو تسلیم کیتا. تو خواجہ غریب نواز شہنشاہ ہند الولی خراسان نے پہاڑیاں دے وچ چلا کر رہے سن. آپ نے کیا اتنے بیٹھے کیا سرکار میرے سر تے اکھاں تے تواڈے قدم, میرے سر تے میری اکھاں تے تواڈے قدم. اتنا جھک گیا کہ سجدے دی حالت تک پہنچ گیا. اتنا جھک گیا احترام اینا. تے احترام کرن دی وجہ تو وہ مقام ملیا کہ 99 لاکھ مسلمان کیتا. وہ مقام ملیا ہے احترام کرن دی وجہ تے جن نے بے ادبی گستاخی کی تھی وہ کفر دی حالت چ مر گیا. جس وقت یہ معاملہ ہویا شیخ سنان وہ بھی اس ویلے غوث دے درجے سے انہوں جس ویلے آواز پہنچی تے وہ کہنا میرے تے میری گردن تے وہ سمجھتے بھی ایسے لے روئے زمین تے میں سب تو اونچا ولی ہوں غوث ہوں. کہندا بڑے رنگ نے کہندا میرے تے یعنی ایک انکار کیتا وہ کتے آتے سرکار کتے سرکار گزارش فرمایا جے میرے نہیں نا تے پھر سورنیاں دے قدم آن گے تیرے کندے. وہ جا رہا ہے جنگل وچ یہودیاں دی لڑکی ہے سور چرا رہی انہوں ویکھیا وہ تے عاشق ہو گیا وہ مگر پھر چلنا شروع ہو گیا. مریداں نے دیکھا مرید کو شناس انہوں نے دیکھا سارے پیر نو کی ہو گیا گمراہ ہو گیا. لڑکی کے پیچھے یہودیاں دے لڑکی دے پیچھے ٹر گئے وہ سارے چھڑ کے ٹر گئے. ایک مرید ہوتا نا اتوں چلیا تے سرکار غوث پاک دی بارگاہ خدمت چ پہنچ گیا. آپ دی خدمت چ پہنچ گیا. انہوں اس لڑکی دے پیچھے شیخ سنان اس لڑکی دے پیچھے انہوں نے گھر پہنچ گیا. انہوں جا کے اپنی بیٹی کا رشتہ لے انہوں نے ٹھیک ہے دے دیں گے لیکن ساری شرط ہے کی شرط ہے کہ 12 سال ساری سونی شرح کسی نے کیا 2 سال کسی نے کیا کتنے سال باہر کیا 2 سال یا 4 سال یا 12 سال جن نے بھی انہیں کہا جی میں نے منظور ہے. ان سورنی چرانا شروع سورنی جنگل دے وچ بچہ پیدا کر دی تو انہوں موڑیاں نے چک کے لیا گھر جڑا فرمایا کہ جی میرے قدم نہیں تو پھر سورنیاں لیا وہ چیز وہ بننی بن گئی. ہوں وقت گزر گیا جس ویلے گزرتا جا رہا ہے جس ویلے وہ وقت پورا ہویا جنا وعدہ ہویا سی شرط رکھی گئی سی تو کہنے لگا کہ ہونا ساڈا نکاح کرو. میں کہ ٹھیک ہے. انہوں نے موج بن گئی مفت ایک بندہ لبیا سی سورنیاں چران واسطے کہ ہاں جی تو ویسے بھی ایک بندہ کتے رہنے لگ جائے تے وہ بھی کوئی نہ کوئی پھر ضرورت بھی بن جاتی تو کوئی مقام بھی انہوں نے نظر سے بن جاتا. انہوں نے بیٹی کا رشتہ کرنا چلو سانو صحیح بندہ لگ گیا. تو انہوں نے کیا کہ ایک ہور شرط کہ ساڈے چ رسم ہے ساڈا رواج ہے کہ جدو اس بیٹی کا رشتہ کرنے نکاح کرنے تو پہلے سور کا گوشت پکایا جاتا کہ دونوں کٹھے بہ کے کھاندے. سور جڑا نا یہ نجس عین ہے بالکل ہر چیز یہ ناپاک پورا کا پورا ناپاک. تو انہوں نے کہا جی ٹھیک اور گوشت پک کے تیار ہوا کھانا لگ گیا کھانا واسطے دونوں بیٹھے رہے. تو جڑا مرید وہ نس کے چلا گیا سی سرکار غوث پاک دی بارگاہ سی انہوں بھی تو اتنے 12 سال ہو گیا نا خدمت کردیا تو وضو کرا رہا سی. سرکار غوث پاک فرماندے نے کسے دا مرشد کافر تھیوے کسے دا مرشد کافر ہونے لگا وہ بھی غوث کی خدمت 12 سال کر کے تے ایویں نہیں سی وہ بھی مقام تے پہنچ گیا سی اجے نظر وہ بھی بن گیا سی وہ بھی دیکھ رہا سی سارا کچھ. انہیں لوٹا رکھیا تے ہاتھ بانے کھلو گیا سرکار میرا ہے تے بچا لو سرکار میرا ہے مرشد ہے تے بچا لو. آپ نے نا اور شدت وچ پانی سی وہ ایسے کر کے سمجھا وہ منہ سے پانی بچا جا پوری اکھاں کھولیاں انہیں ہے کہ میں کی کرن بیٹھ گیا سور دا گوشت کہ یہوداں دے نال شادی یہ کی بن گیا. اٹھ کے دوڑ گیا وہ دوڑیا جس ویلے تو وہ سارے حیران انہوں بھی بن گیا وہ لڑکی بھی حیران
ਉਹਨੂੰ ਵੀ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਸੀ, ਇੰਨੇ ਅਰਸੇ ਤੋਂ ਰਹਿ ਰਿਹਾ ਸੀ ਉੱਥੇ, ਤੇ ਸ਼ਾਦੀ ਦੇ ਟਾਈਮ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਮਸਲਾ ਬਣੇ ਤੇ ਉਹ ਕੁੜੀ ਵੀ ਮਗਰ ਦੌੜ ਪਈ। ਉਹ ਦੌੜਦਿਆਂ ਸਰਕਾਰ ਗੌਸਵਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਜਾ ਕਦਮ ਫੜੇ ਉਹਨੇ, ਸਰਕਾਰ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ, ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ, ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ। ਮੈਂ ਅੱਛਾ ਚੱਲਦਾ ਜੀ। ਥੋੜੀ ਦੇਰ ਬਾਅਦ ਉਹ ਲੜਕੀ ਵੀ ਆ ਗਈ, ਆਪ ਨੇ ਉਹਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਤੇ ਉਹਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਕਰਕੇ तो ये गौस की शान है। साडे गौस दे असी कादरी हां, उन्हां दा सिलसिला है, उन्हां दा साडी निस्बत है। दुआ करो ये निस्बत कायम रहे, इस निस्बत दे विच ही सानू मौत आए ते उन्हां दी गुलामी च मौत आवे ते ओ गुलामी च उन्हां दी साफ खड़े होइए क़यामत वाले दिन। ते ए निस्बत नू मजबूत करन दे काम है कि उन्हां दी याद मनाना, उन्हां दी महफिलां करनियां, उन्हां नू साले साढ़े साले स्वाब की जरूरत नहीं है, उन्होंने मुहताजी नहीं है सारे के स्वाब की, कैसी उन्होंने स्वाब पहुँचावे नहीं। ये फायदा साडा ही है, एक एक गुलामी दे विच ना आ जांदा, उन्हां दी याद से असीं आ जांदे हां ते कई आने वाली मुसीबतां बलावां टल जांदियां ने साडे। तो इस वास्ते आपदी बारगाह च साडी हाज़री कबूल हो जाए ते महफिल कबूल हो जाए ते और जेहड़ी असीं महफिल समाप्त करनी है वो भी कर्म नाल नवाजी नाल भरपूर हो जाए ते आला हो जाए, उन्हां दी तशरीफ आवरी होए, उन्हां दी कर्म नवाजियां हुण जेहड़े मौजूद ने, जेहड़े उत्थे भी मौजूद होणगे ते सारे दी अल्लाह ताला मुसीबतां टाल दे, आपदी बरकतां दे नाल फिर बरकत हासिल होण। जेहड़े भी कोई हाजत लैके आवे उन्हां दी मालक पूरी फरमा देवे, उन्हां दी मुश्किल आसान हो जाए, साडियां अगलियां मंजिलां आसान कर दे। सदा दे सदके अल्लाह ताला वमा अलैना इल्ला